بصیرت دخت ای سو سلطنت و بادشاہت ای دین خدمات کی وی دین سلطنت و بادشاہت خدمات کی نوی دا جملی دی دیر جواری زینا کوئی دا سرا بصیرت دختی قربان مشم سکل بصیرت نوی کنا یعنی مقصد دا ہے مناسک و اعمال انسان حفاظت کئی مناسک کئی اعمال کئی المنزون روزی ستی حج کئی حج تا منڈی وئی صفا مروی کی منڈی کئی توفون کوي ظاهر دین یرنی ولے دے اما روح دین ورسر نشتا دے روح دین نہ خبرہ نہ دے سو روح دین دے چیشی طویلی شی حج کی مشغول وو سن 61 ہجرے کے نواس رسول تا استر کے نگڑا والی یغا مظلومیات نہ لے دلو ایو شاعر سی طواف کعبہ میں مشغول رہ گئے حاجی طواف کعبہ میں مشغول رہ گئے حاجی بہت قریب سے گزری نجات کی کشتی پاتا نہ ہوتا لگی دا سے نجات دغو توفو کی دے کا نجات مظلوم کربلا سرا کما کشتے ور سرا دے اگی کے نستی سرا تمسک سرا نجات دے ننا تو سو کسی دا نجات دغو خالکو تا نمی لیوی گی چوت سے دا کشتے پری خلی دے